بسم اللہ الرحمن الرحیم۔ بلا تاخیر تھوڑے سامنے بیان واسطے تشریف لے آتے ہیں محترم جناب فضیلت الشیخ سجاد البشیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الى اہلہا۔ پھول کھیڑ دے جو لب کھولے۔ میں دیکھنا رائی وڈ والیاں دا پیار کننا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان سن کے نبی پاک دی زبان دی تعریف سن کے کنی کچھی سبحان اللہ کہندے نے۔ میں تے جتھے جتھے بھی جملے پڑھے نے اللہ دی توفیق دے حالاں دے حال گونج گئے نے، پنڈاں دے پنڈ گونج گئے نے۔ توجہ فرمانا۔ پھول کھیڑ دے جو لب کھولے او دی تعریف کرا جیتی زبان تے رب بولے۔ او دی تعریف کرا جیتی زبان تے رب بولے۔ او آیا مرشد سبیاں دا فرشتے تم بہ گئی، عرشت تم بہ گئی۔ او لاڑا آ گیا نبیاں دا، او لاڑا آ گیا نبیاں دا۔ او سوہنا سجدے پیندا سی، بخش دے امت میری۔ او سونا رو رو کہندا سی، او سونا رو رو کہندا سی۔ تیری من لیا رب
آکھے امت تیری ہوے گی او وچ جنت دے ہر پاسے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے ہے۔ او اللہ داتا خالق و مالک جس مال کے ارض و سما نے آسمان نو نیلی شت بنایا، زمین نو فرش بنایا، اس ساری کائنات دا نظام چلایا ہے تو کل پروردگار نے چلائے۔ درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو الحمدللہ اج دا پروگرام اج دی محفل اللہ پاک دی توفیق دنال میرے فاضل بھائی فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا حافظ محمد یوسف عمر صاحب اور اونا دے دیگر رفاقہ جنہ دے میں نامہ تو واقف نہیں، میرے مولا جنہ نے اج دی اس محفل کو سجایا ہے، میرے مولا قبول فرما کے اللہ نجات دا ذریعہ بنا، اللہ قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ تو انہوں نے میرے ذمہ عنوان لگایا ہے کہ ایمانت دے اندر خیانت۔ ہاں میرے فاضل بھائی محمد اسحاق بٹی صاحب الحمدللہ انہوں نے اج دی محفل نو اور انہوں نے دیگر رفاقہ جنہوں نے اج دی اس محفل نو سجایا ہے، میں پھر دعا کرنا اللہ انہوں نے کاروبار اندر مال جان اندر اللہ برکتاں عطا فرما، اللہ اج دی اس محفل نو قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ تو میرے بھائیو دوستو توجہ فرمانا، میرے فاضل بھائی نے عنوان لگایا کہ ایمانت دے اندر خیانت۔ حضرات میری چند منٹاں دی گفتگو ہوئے گی انشاءاللہ، میرے تو بعد فضیلت الشیخ محترم جناب خطیب پاکستان حضرت مولانا حافظ عبدالحق حقانی صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ انہوں دا بڑا جاندار شاندار خطاب ہونے والا ہے۔ توجہ فرمانا، غور کر دے جانا میرے بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم وضو فرما رہے نے تے آپ دے صحابہ نا آپ دے قطرے اس طرح کر کے اٹھا کے نبی پاک دے صحابہ اپنے رخسارہ تے مل رہے نے، اپنے جسم تے مل رہے نے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ ایک ہی آگ نے سونیا تو اڈے نال محبت ہے، تو اڈے نال پیار ہے۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے نے میرے صحابہ اگر چاہتے ہو اللہ اور اس کا رسول تو اڈے نال محبت کرے پھر اس طرح کرو، سچ بولیا کرو اور ایمانت دے اندر خیانت نہ کریا کرو، تے اپنے ہمسایاں پڑوسیاں دے نال اچھا سلوک کریا کرو، اپنے ہمسایاں نو تنگ نہ کریا کرو، اپنے ہمسایاں تے پڑوسیاں دے نال اچھا سلوک کریا کرو۔ تو میرے بھائیو دوستو میرا انشاءاللہ موضوع ہے ایمانت دے اندر خیانت۔ جڑا بندہ ایمانت دار ہے اللہ پاک انہاں نو کی رتبے عطا کردا ہے، اللہ پاک انہاں نو کی شانہ عطا کردا ہے۔ جڑے ایمانت دے اندر خیانت کر دینے انہاں دا کی انجام ہے، توجہ فرمانا مصطفیٰ کریم دے غلاموں غور کر دے جانا، اللہ دا قرآن سنو۔ فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلہا۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ پاک نے فرمایا اے دنیا جہان دے لوگوں ایمانت والیاں دیاں ایمانتا ہونا دے وال لٹا دیو۔ اللہ اللہ آؤ میرے بھائیو چند مثالہ تے غور کرنا۔ جناب یوسف علیہ السلام اس طرح کر کے الزام لگیا، جدو الزام لگ گیا جناب یوسف علیہ السلام تے جیل دے اندر چلے گئے،
جیل دے اندر جناب یوسف علیہ السلام نے اللہ عزیز مصر نو اے بادشاہ نو اس طرح کر کے خواب آیا، خواب واسطے جناب یوسف علیہ السلام نو چنیا گیا۔ حضرات بادشاہ نے اپنے ایک ایلچی نو اپنے ایک پیغام دین والے نو بھیجیا، آکھیا جا جا یوسف نو بلا کے لے کے آ، یوسف نو میرے کو لے کے آ، میری خواب دی تعبیر دسے۔ جناب یوسف علیہ السلام دے کول اے ایلچی آیا آن کے کہندا یوسف یوسف میرا بادشاہ تینو بلا رہے ہے، میرا مالک تینو بلا رہے، آن کے خواباں دی تعبیر بیان کر دے ہو۔ جناب یوسف علیہ السلام نے آکھیا قال ارجع الى ربک فاسألہ ما بال النسوة التي قطعن ایدیہن ان ربی بکیدہن علیم۔ جناب یوسف علیہ السلام نے آکھیا اے میرے کو پیغام لے کے آنے والے اپنے بادشاہ نو جا کے اے گل پوچھے، جا جا لوٹ جا اپنے مالک نو جا کے اے گل پوچھے کہ اونا عورتاں دا کی بنیا جتنا عورتاں نے اپنے ہاتھ کٹ لے۔ اللہ اللہ اونا دے فریب نو اللہ جانن والا ہے، اونا دے فریب نو اللہ جانن والا ہے۔ ان جڑے جیل دے اس طرح کر کے جناب یوسف علیہ السلام دے جیل دے جڑے ساتھی نے قیدی نے کہنے لگے آتے نے یوسف تینوں رہائی دا پیغام ملے تو رہا کیوں نہیں ہویا؟ جناب یوسف علیہ السلام نے اپنے قیدی ساتھیاں نو جواب دیتا، آکھیا میں اس بادشاہ نو پوچھنا چاہتا میرو کس جرم دے اندر جیل دے اندر تکے ہے، کس جرم دے اندر جیل دے اندر تکے ہے۔ جناب یوسف علیہ السلام نے اس طرح کر کے بادشاہ نو سوال پایا، بادشاہ نے اپنی بیوی دے کو پوچھیا، لوگوں توجہ فرمانا، اپنی بیوی دے کو پوچھیا، بیوی جڑی ہے بادشاہ دی بیوی زلیخا کہنے لگی یوسف سچ ہے، میں نو فسلایا ہے، میں نو برائی دی دعوت دیتی ہے، یوسف نے میرے والے تکیا نہیں، یوسف سچا ہے۔ جدوں اینی گل کیتی ہی جناب یوسف علیہ السلام نو بادشاہ نے اعلان کیتا آدھا یوسف سچائے ایماندار ہے۔ اللہ اللہ حضرت یوسف علیہ السلام نو لوگو اللہ پاک نے اکھاں عطا کیتیاں، اے اکھاں اللہ پاک دی امانت ہے، امانت دے اندر خیانت نے کیتی ہی جناب یوسف علیہ السلام نو پھر رتبے کی ملے لوگوں توجہ فرمانا، رتبے اے ملے اللہ پاک نے گردہ غلام ہے، گردے غلام تو اٹھا کے اللہ پاک نے ملک وطن دا بادشاہ بنا دیتا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی توجہ فرماما مصطفیٰ کریم دے غلاموں، دوسری مثال تے غور کرنا، جڑا بندہ ایمانت دے اندر خیانت نہیں کردا اے بھی تہاڈی ایمانت ہے۔ اے جڑیاں پرچیاں گن ہو رہی ہیں نا اے انشاءاللہ تہاڈی ایمانت ہے، تے جدا ٹکٹ نکلیا انشاءاللہ میرے حافظ بھائی حافظ یوسف صاحب کہہ رہے سن کہ انشاءاللہ ایمانت دے اندر خیانت نہیں ہوئے گی، جدا ٹکٹ نکلے گا انہوں انشاءاللہ ٹکٹ دیتا جائے گا۔ ہاں جی ڈبل ڈبل بھائی کہہ رہے ہیں پرچیاں ڈبل ڈبل نکل رہی ہیں، ایک ایک بندہ اپنی ایک ایک کاپی جڑی ہے اس ٹوکری دے اندر یعنی او پائے۔ امانت دے اندر خیانت تسی بھی نہ کرو، توجہ فرمانا غور کر دے جانا۔
مصطفیٰ کریم دے غلاموں دوسری مثال تے غور کرنا مسلم شریف دی حدیث ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اس طرح کر کے مدینے دے کسے رستے سے ہیں اس طرح کر کے نکل دینے سیر واسطے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ انہاں دے ساتھی بھی نال نے حضرت عبداللہ بن عمر کی کہندے نے آج میرے سفر کر رہے ہیں سفر کر دیا اسی تھک جانے اس طرح کر کے ایک چھاں دے اندر بیٹھ جانے چھاں دے تھلے بیٹھ گئے دسترخوان بچھایا دسترخوان بچھا کے کھانا لگایا کھانا لگا کے کھانا شروع کرنے ایک بکریاں دا چرواہا بکریاں چار دا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے آج میرے بکریاں دا چرواہا آیا آن کے سلام کر دے حضرت عبداللہ بن عمر کہندے نے آج دن میں او دی سلام دا جواب دیتا انہوں آکھیا آجا بکریاں دے چرواہے آجا سڑنال بیٹھ کے تے کھانا کھا لے آجا نہیں میں کھانا نہیں کھاواں گا میں تے روزہ رکھیا ہوئے میں کھانا نہیں کھاواں گا اب میں تے نیکیاں کمانے حضرت عبداللہ بن عمر نے بڑے توجب دنال پوچھے آکھیا نوجوانا اتنی شدت دی گرمی ہے تو اتنی شدت دی گرمی دی اندر روزہ رکھیا ہوئے آتا ہاں میں نو موقع ملے نیکیاں کماؤں دا اللہ پاک ساڑھے بھی اس نوجوانہ دی اندر اے رتبہ اے جذبہ نصیب فرمائے حضرات وہ بھی نوجوان نے وہ نوجوان غلام کہندے اب بڑیاں غلطیاں ہو گئیاں نے ہن موقع ملے کہ نیکیاں کمالما میرے بھائیو اگے رمضان آ رہے ہیں میں اپنے نوجوان ساتھیاں نو دعوت دینا چاہنا رمضان آ رہے ہیں رمضان دے روزے رکھو میرے بھائیو رمضان دے روزے رکھو گے اللہ جنت دا داخلہ عطا کر دے گا رمضان دے روزے رکھو گے اللہ تواڈے سارے گناہ معاف کر دے گا رمضان دے روزے رکھو گے میرے بھائیو اللہ شفاواں عطا کر دے گا روزہ رکھ کے بندہ تقوی اختیار کر دے جڑا ایمانت دار ہے وہ تقوی اختیار کر دے اللہ اکبر اللہ غور کر دے جانا مصطفیٰ کریم دے غلاموں توجہ کر دے جانا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے او دا تقوی چکیتا آکھیا اے بکریاں دے چرواہے اے ذکر اے جڑیاں بکریاں چار دا پھرنے انہاں بکریاں دے وچوں ایک بکری منو فروخت کر دے میں تیرے دی قیمت بھی ادا کراں گا نالے افطاری واسطے گوشت بھی دیواں گا آگدہ نہیں اب بکریاں میریاں نہیں میرے مالک دیاں بکریاں نے میں ایمانت دے اندر خیانت نہیں کراں گا اب بکریاں میریاں نہیں میرے مالک دیاں بکریاں نے اللہ جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آگدے کی نے اپنے مالک نو کہیں کہ بکری بیڑیاں اٹھا کے لے گئے حضرت غلام چرواہا کی کہندہ ہے آگدہ بکریاں دا چرواہا نہیں دیکھدا این اللہ این اللہ انگلی آسمان وال اٹھائی کہندہ این اللہ این اللہ اگر بکریاں دا مالک نہیں دیکھدا تے عرشاں والا پروردگار تے دیکھدا پہ آئے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نو او دا تقوی بڑا پیارا لگا حضرات او نوجوان بڑا پیارا لگا او دی ایمانت دیکھ کر کے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ او مالک دے کول جاندے نے بکریاں دے مالک دے کول گئے جا کے بکریاں نو خریدیا بکریاں خریدیاں غلام بھی خریدیا حضرات بکریاں بھی خریدیاں غلام نو بھی خریدیا غلام نو خرید کر کے حضرات بکریاں غلام دے اگے لائیاں آگدے نے حضرت عبداللہ بن عمر آگدے نے بکریاں لے جا یہ ساریاں تیریاں ہی بکریاں میں ہیں لوگوں پتہ کی چلیا ایمانت دے اندر خیانت دے کی تھی ایمانت دار بڑھیا اللہ پاک نے اس بندے نو مالا مال کر دیتا
اللہ پاک نے اس بندے نو مالا مال کر دیتا. اللہ دے کول دعا ہے اللہ سانو ایمان تا جڑیاں اسے پکڑیاں نے انہاں دے اندر اللہ سانو خیانت کرن دی اللہ توفیق کدی بھی نہ دے, اسی ایماندار بن جائیے. اللہ دے کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. ماشاءاللہ ماشاءاللہ.